یہ بتانا ہے ہم صدیاں گزر گئی صحابہ تے پھر صحابہ سننا او دا جنہ راواں تو گزرے انہاں دے جانوراں نے جتھے پیشاب کیتا نا اس مٹی برابر بھی کوئی نہیں ہو سکتا اے جے کتا کوئی بھونکے تے لکھ باری پہ بھونکے کتے دے بھونکنا سورج نو تو کچھ نہیں نہ ہوندا چودھویں چاند نو تو کچھ نہیں نہ ہوندا کتا بھونکن تو علاوہ کر کی سکدا صحابہ سن نہ اس دھرتی پیدا کیتا اوے نہ جان نثاراں ورگا اور نہ کوئی ہویا نہ کوئی ہوسی نہ چاراں یاراں ورگا تسی مڑ کے صحابہ دے بارے گلاں کرنے ہو صحابہ تے تو اٹھاں جتے پیشاب کیتا تسی اس خاک برابر نہ ہو صحابہ تے پھر صحابہ ہے خبردار کوئی جی گل کرے اپنی زبانہ قابو رکھو اپنی شکلاں ویکھو بدبودارو صحابہ دے بارے گلاں کر دیو آل بیت دے بارے گلاں کر دیو پھر رسول اللہ دے غلاماں دے بارے گلاں کر دیو جنہاں دے صدقے ساڑھے تک کلمہ پہنچیا تانوں پتہ ہی نہیں صحابہ دا مقام کیوے حضرت عبداللہ بن مبارک کو کسے پوچھا انہیں کیا جناب عمر بن عبدالعزیز افضلن یا امیر معاویہ سنو مجدد الفسانی نے کی لکھا عبداللہ بن مبارک فرمایا ہوئے امیر معاویہ نے جڑا گھوڑا دوڑایا نا حضور دی حمایت وچ مٹی اٹھ کے جڑی گھوڑے دے نک وچ وڑی نا عمر بن عبدالعزیز نا کئی درجے افضل اور اعلیٰ تے وہ مٹی ہے جڑے امیر معاویہ دے گھوڑے دے نک وچ داخل ہاں امیر معاویہ دا گھوڑا نہیں نہ آپ دی ذات وہ مٹی جڑی تھلو اٹھی نا او امیر معاویہ دے گھوڑے دے نک وچ داخل ہوئی فرمایا کئی درجہ عمر بن عبدالعزیز سے افضل ہے حالانکہ عمر بن عبدالعزیز کے دور میں تو دور عمر واپس آ گیا اہل سنت کے نزدیک تو وہ 5ویں خلیفہ راشد ہیں ان ساری فضیلتوں کے باوجود عبداللہ بن مبارک اور لکھا مجدد الفسانی خبردار کوئی اس طرح کی بک بکارے کرے سانو گاڑاں کٹے مولی خادم میں ہو جا اسی کے موجود ہاں سانو گاڑاں کٹے اور جتنیاں بھی گاڑاں کوئی کٹ سکتا مینو کٹے میرے ماں باپ نو کٹے میرے خاندان نو کٹے لیکن صحابہ سن پتہ ہے تو جانتا ہے تو کنہ دے بارے گلاں کرنا اس امت سب تو افضل ترین صحابہ سب تو بڑے نیک صحابہ یہ میں گل نہیں کر رہا یہ عبداللہ بن مسعود کا عبداللہ بن مسعود فرمانا او جدا کسی پیچھے چلنا چاہتا نا وہ صحابہ محمد دے پیچھے چلے انہاں کہا کیوں انہاں کہا کانو افضل حاضل امہ اس امت جو سب تو فضیلت آڑے او سب تو بڑے نیک ہو سب تو بڑے عالم ہو کیوں فرمایا اللہ نے اپنے حبیب کی غلامی کے لیے ان کو منتخب کیا اور پوری دنیا میں دین کا جھنڈا بلند کرنے کے لیے اللہ نے صحابہ کا انتخاب کیا فرمایا انہاں دے راہ تے چلو جتنا ہو سکے انہاں دی اخلاق تے سیرتاں اپناؤ وہی صراط مستقیم ہوتا